मैंने बगदादी फरमाते थे, फिर हजरत बैलौर रुस से मोड़ देते चादर आपके तौर पर, हजरत जुनैद जो फिर आवाज देने बैलौर फकीर हूं के बनी, आप फरमाते एवी राह खुदा नू राह शरीयत ते राह तरीकत दसते खलके खुदा नू ना बोलन दे आदाब दा पता है, ना खावन दे आदाब दा पता है, ना ही सम्मन दे आदाब दा पता है। मुरीदां दे शागिर्दां ने आके हजूर आखदे जो हसे ये मजनू है, इन्हूं केड़ा पता है आपकी शान आपका केड़ा मकाम है, ये नाल रुस्ता भी है, नाल रुस्ता भी है, नाल रुस्ता भी है, नाल रुस्ता भी है, ते नाल आखदे पता भी कोई नहीं, ते नाल भी आखदे शरीयत ते तरीकत नूं कट्ठा लड़ाई ना करो, तरीकत शरीयत नूं इकट्ठा लड़ाई ना करो। आप फरमावन लगे इंदा रुसना हक है, पिटी दे उलमा रुसिया ना करो, रुसिया ना करो, पुछिया करो रुसिया क्यों है, रुसन की कोई वजह दसी ना, ऐ तो अपने मुंह तो बंदा रुस पवे, मैं तो रुस पवा इस महफिल आने को, मैनू पता होना चाहिए कि रुसिया क्यों, इस वास्ते उलमाए कराम कोल मशायख है आले सुन्नत कोल मैं हाथ जोड़ के अर्ज करदा रुसिया ना करो, रुसिया ना करो, तो जेड़े तुहाडे कोल रुस गए पुछो तो सही रुसे क्यों हो, रुसे क्यों, अल्लाह दे बंदे हो, अल्लाह दे बंदे ही ते तुहानू दस्या है कि जेड़ा रुस बंदे हो उहनू मनाई दा किवें, मनाई दा किवें, हुण इक दफा फिर तवज्जो फरमाओ हजरत बैलौल हजरत जुनैद बगदादी के दरमियान जड़िया गल हुई सवाल सिर्फ त्रै हैं, सवाल सिर्फ कितने सवाल, खबर कितने सवाल हो सन बोलो, उत्थे भी आसान लगते हैं सवाल, इत्थे भी आसान लगते हैं सवाल, लेकिन उत्थे भी बैलौल रुस गए, इत्थे भी बैलौल तुसें जुमले नूं गौर करना, उत्थे भी त्रै सवाल, इत्थे भी त्रै सवाल, उत्थे भी शरीयत ते तरीकत दे सवाल आ, अगर उलमा इसे गौर फरमावे उत्थे भी शरीयत ते तरीकत दे सवाल है, इत्थे भी जनाबे बैलौल ने हजरत जुनैद ते शरीयत ते तरीकत दे त्रै सवाल कीते, हुण जिसने शरीयत ते तरीकत दे रस्ते ते आइंदा चलना है या चलते पे है वो गौर फरमाओ, इंसान की जिंदगी में इन त्रै चीजों का होना लाजम है, गुफ्तगू के आदाब भी होवन, खावन के आदाब का भी पता हो, सोन के आदाब का भी पता, सवाल मेरी तरफ नहीं है, ये हजरत के बैलौल की तरफ है, कीते कहनू है उन्होंने जेडे राह शरीयत राह तरीकत दसण वाले हैं, लेकिन जुनैद नाराज नहीं हो रुस्से नहीं है, बल्कि कुछ दिन आदि फकीरा बार बार तेरे को आवन का मकसद यही है कि सानू दस दे सही, थोड़ा मुकम्मल हो गया क्योंकि हजूर फरमाया कबर से जान तक इलम हासिल करो, कोई गल नहीं सानू दस कि राह शरीयत राह तरीकत के जेड़े सवाल तुसा उठाए, सानू बोलन के अदाब ना आए, सानू खावन के अदाब ना आए, सानू सुन के अदाब ना आए, आप फरमावन लगे जुनैद फरमाते हैं बैलौल दस दे सही, दस दे सही, मैं अपने बजम वाले साथियों दे आता कि मैं एक सवाल किया इस मकाल में अपने संगियों से, मैं कि यार इस गल की मैं समझ नहीं आई कि बादशाह बने तो जन्नत के बारे में पूछे, बादशाह बने तो जन्नत के बारे में पूछे कि बैलौल के पिया बनाता है, तो बैलौल आके जन्नत के महल पिया बनाता, जन्नत के महल पे बनाना क्यों, इस वास्ते बादशाहों को महलों की लालच होती है, इस वास्ते बैलौल ने उन्होंने आके जन्नत के महल पे बनाना, लेकिन जो फकीर मुस्तफा आया उसने तो जन्नत की गल ही नहीं की, पहले सलाम दिता फिर जवाब चलिया, फिर बैलौल ने पूछा करदा के है, जेने फकीर होंगे ना वो ही होंगे जेड़ा करके खुदा राहे तरीकत राहे शरीयत दसे, जन्नत मंगण आ तो सवाल आता ही नहीं, ये मुठू लालची है, मौके फरमाते मुठू लालची है, जन्नत आया तो सवाल करना है, सवाल तो उन्होंने करना है जरा तालबे मौला होता है, अच्छा साहब तुम पिंडी के सब तो बड़े हाजी हो तो साहब तकबीर।
ضروری ہیں، علماء واسطے بھی ضروری ہیں، پیروں واسطے بھی ضروری ہیں، طلبہ واسطے بھی ضروری ہیں، شاگردوں واسطے بھی ضروری ہیں، کیونکہ سوال میری تک نہیں ہے جناب بیلور نے تک. پہلا سوال یہ ہے کہ بولنے کے آداب کے حضرت جناب برتادی فرمانے کے بیلور. اچھا دست سے یار روسیا کیوں ہے؟ روسیا کیوں ہے؟ تو جن حقیقت پتا ہوئے اس کا بھی ہوتا حقیقت کا اچھا سوال ہوگا کبھی روس کا بھی ہوتا ہے. فرمایا کہ تیرے نال نہیں روسیا، تیرے نال جڑے آئے جنہوں نے روسیا روسیا. تو حضرت جنید بغدادی کے فرمانے آئے تو میرے نال آنا، میرا تو منہ کرو، میرا تو منہ کرو. موڈ ٹھیک کیتا نا حضرت بہلول کا حضرت جنید بغدادی نے. تو نال پوچھا اچھا دسو بولن دے آداب. آپ فرماون لگے بے تسا آکھدے ہو کہ میں بولدا ہاں سمجھاندا ہاں، سمجھاون نال قرآن و حدیث نال میں راہ طریقت راہ شریعت دسدا. آپ فرماون لگے جنید جڑے تیری نکی جی گل تے یقین نہ پہ کر دے، شکیل نہیں پہ کرتے، راہ طریقت تے راہ شریعت تے اے تے رب دا رستہ ہے، اے تے رب نال ملاندی ہے. شریعت تے چلو تامی رب نال ملا سو، طریقت تے چلو تامی رب نال ملا سو. تو رب دا ملاون دی کوشش لگا پیا، تو تے اجڑ آتے ہیں چلو بیلور نال ملیے، انہاں اعتراض شروع کر دیتے یا اجڑ بھی نہ بولو تو میں بڑا افسوس ہوتا. چلو بیلول نال ملیے، تیرے مریداں بھی آکھیا کہ مجنو ہے، تیرے شاگرداں بھی آکھیا مجنو ہے. جیڑا بیلول نو نہیں سجان دے رب نو کیویں سجان دے؟ یعنی کہ تیرا آکھڑا انہاں میں خالی گلیاں میں چلتے ہویا تے تساں نے گلی دی گل نہیں سنائی کہ رب تے او ہے کہ اپنے محبوبہ جیڑیاں گلیاں میں ٹر پویں انہاں گلیاں دیاں بھی قسمہ چاہندا ہے. راہ خدا راہ حبیب دسنا، طریقت کا رستہ بھی شریعت کا بھی رستہ، یعنی کہ شریعت طریقت چلا دے. وہ تے بہت اعلیٰ مقام ہے بہلول دے ملن دے گھبرائے ہوئے. میرے بھی چوہی نہ کئی نقص کاٹ چھوڑے کہ مجنو ہے دیوانہ ہے تے نقص کے کٹے اکلیاں بھی چھوڑتا رہندا ہے، گلیاں وچ ٹردا رہندا ہے، روڑیاں تے چلدا رہندا ہے. کتاباں وچ کوئی نہیں آیا موسیٰ علیہ السلام نے نہ آکھیا، کیوں نہیں بھی پڑھیا؟ ہن اس گل پہلے پڑھے ہوئے ہو تو علماء تے جانتے. اللہ پاک نے کریم فرمائی نا جناب کریم تے جنن جنازے دی واری آئی ہے دیوانے دی، رب نے فرمایا کیوں نہیں بھی پڑھیا؟ یا اللہ ہے جی، فرمایا نہیں میرا تے بندہ ہے، بندہ آئے نا جناب بیلول آتے. آپ فرمانے کتاباں پڑھا ویکھی ہیں، کتاباں پڑھا ویکھی ہیں، لیکن پھر بھی اعتراض بیلول تے، پھر بھی اعتراض بیلول تے. جنید تیری گفتگو وچ انج ہونی چاہیے تو آکھدا بنے تے مندے بنے، آکھدا بنے تو مندے بنے. ویکھ نہ ساڈے پاک نبی دی شان ایسی آئی کہ 40 سال گزار چھوڑے نہ راہ شریعت تسی نہ راہ طریقت دسی، راہ شریعت دسی نہ راہ طریقت دسی، لیکن جدن دسن تے آئے تے انہاں اپنی جاناں بھی پیش کر دتیا. اور فرماندے پئے یعنی کہ ویکھو اس محبوب دے آداب کے ہن گفتگو دے، اس محبوب دے آداب کے ہن گفتگو دے، گفتگو ہن جڑا انہاں نوں سن لیندا ہے پھر اسے دو ہوندا ہے، جڑا سن لیندا ہے پھر اسے دو ہوندا ہے. جڑی جڑی سائیں گل کرے نا نا تے جڑے اوندے ہو گئے تے انا پھر وہ اعتراض کرتے نہیں، کیونکہ اس سے تو ہو گیا جنگ تبوک دے موقع تے. تبوک دے موقع تے ایک نبی نہ صحابی دی جنگ میں شامل ہو گیا، جنگ میں شامل ہو گئے. اکھیاں والے صحابہ انہاں آکھیا ہوئے اللہ دے محبوب دے غلاما نہ تیر چلا سکدا ہے نہ تلوار چلا سکدا ہے، نہ تیر
चला सकता है ना तलवार चला सकता है क्योंकि नजर आंधा ही बनी। और इस जंगे तबूक में जा गया, आपने क्या फरमाया? आपने फरमाया मैं जंगे तबूक की शान जानता हां। जंगे तबूक की शान जानता है। ओए जंगे तबूक के जिन्ना जिन्ना बदरी साहबा ने थोड़ा इंज कीता ना तो मुस्तफा करीम 60 दिन उन्होंने बोले कोई ना। अंदर दिए तो मैं जानता था। फरमाया ना तीर चलावना है ना तलवार चलावनी है, फिर भी आ गए ना के चलो तीर भी ना चला सकता तलवार भी ना चला सकता तो जेड़ा तरजम तुसा ना लैते आयो ये तो मैं नाप से बैठा रहता। तीर भी चलायो तुसा तलवारा भी चलायो लेकिन इस नबी ने असाबी ते पुक्का यकीन रखे कि अपनी जान से कटना सी मुस्तफा करीम ने नमूस वाला परचम तले ना सी। بغدادی فرماتے ہیں اے تو گل پتہ لگ گئی ہے کہ بولن دے آداب ہے ہوندے ہیں کہ مرید تے شاگرد ہوندا ہی ہے جو کوئی پیر آکھے جو کوئی پیر آکھے جو کوئی استاد آکھے وہ مننے لیکن استاد تے پیر وہی آکھے جن دے متعلق میرے امام علیہ السنت فرماتے ہیں نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے۔ حضور دا غلام امام تے امام دی اطاعت کرنی لازم ہوے ہوں میرے تو پنڈی والے بالکل ناراض نہ ہوئے یہ سوال دہرایا ہے حضرت جنید بغدادی نے پوچھا کہ کھامن کے آداب دسو حضرت بہلول فرمانے فرمانے بے جنید راہ طریقت راہ شریعت کا سبق دے والے کھامن کے آداب کا میں پوچھا کہ تسا کے پلیٹ دھوتی ہوئی ہو گئی ہاتھ دھوتے ہوئے ہو گئے ہاں جی سامنے کھانا ہوئے تو بسم اللہ پڑھ تے میں کھاواں تے شروع کراں ہر لقمے تے لذت لے تے الحمدللہ سبحان اللہ تے ماشاءاللہ پڑھا تے پھر رب دا شکر ادا کر تے کھانا مداواں اے ہی آکھیا اے ہی آکھیا ویکھ بہلول با فرماتے ہیں کہ ویکھ جنید پلیٹ بھی دھوتی ہوئی ہوے ہاتھ بھی دھوتے ہوئے ہوے بسم اللہ بھی پڑھی ہوئی ہوے تے پتہ اے نہ ہوے کہ جو کچھ میں کھاندا پیاں اے میرے واسطے حلال ہے یا حرام ہے۔ پڑھی گئی بسم اللہ گئی ہوئے لیکن کھاون والے نے ایک پتہ ہے کہ پلیٹ دھونی چاہیے کھاون والے نے ایک پتہ ہے کہ ہاتھ دھونے چاہیے کھاون والے نے ایک پتہ ہے کہ بسم اللہ پڑھ کے کھاونی چاہیے لیکن اے پتہ کوئی میرے واسطے حلال ہے یا حرام ہے۔ حلال ہے یا حرام ہے جس طرح حضرت امام حسنین کریمین نے ایک فرار ہے ایک کھجور چار تموز پائی کہ مصطفیٰ کریم نے سچی انہی پاس کڑیا فرمایا حسنین اے صدقے دیے کھجورا ہے اے تسا نہیں کھاونی ان کی تی محبوبا کیوں آپ فرما دے تہاڈا صدقہ سارے کھاونا ہے جندا صدقہ آل سنت کھاوے او آپ تے صدقے کھاون تے لگ پاوے تے دسو نا پھر اسا کریے تے کریے پلیٹا نہ دیکھے
اپنے دھوتے ہوئے ہاتھ نہ ویکھے، خالی بسم اللہ نہ پڑھی ہوئی ویکھے، اے بھی ویکھے کہ جو کچھ کھاندا پیا کسی یتیم دا حق تے نہیں، کسی بیوہ دا حق تے نہیں، کسی پڑوسی دا حق تے نہیں، کسی میں اپنے ہم وطن دا حق تے نہیں پیا کھاندا۔ اے بندے خدا، رب نے تے آکھیا ملا یحدو علا طعام المسکین، جدوں تو پتا ہوگی کہ میرے واسطے حلال ہے یا حرام ہے، بیلول پہ آتے ہیں اور راہ طریقت دا بھی رستہ دا سکتے ہیں، راہ شریعت دا رستہ دا۔ اعتراض کرتے ہیں نا، اصل وہ اپنے کھانے پر توجہ نہیں فرما رہے۔ میں اس کو زیادہ اور کچھ نہیں، اعتراض کرتے ہیں نا وہ توجہ نہیں فرما دے کہ سارے واسطے حلال ہے یا حرام ہے۔ جنہاں اعتراض کرتے ہیں نا، جڑے جڑے ہیں جی، وہ اپنا حق نہیں کھاندے، وہ کسی کا حق ہے، وہ اپنا حق کسی کا حق کھاندے، جڑا کسی کا حق کھاوے وہ اعتراض کرتا ہے، وہ اعتراض کرتا ہے۔ حضرت بیلال فرماتے ہیں نہیں، راہ طریقہ تے راہ شریعت دسن والے آ حالیاں دھوتی ہوئی پلیٹاں نہ ویکھ، دھوتے ہوئے ہاتھ نہ ویکھ۔ اج کل تو اس طرح کا ساپن آ گیا نا، جگ کر شروع کرو تو ہاتھ ہی بہن دین، وہ سان بھی اتفاق ہوا بڑی سوہنیا سوہنیا جائیں گے بنجن کا دھوتے بھی ہیں ہاتھ، لیکن وہ دے رہے ہیں ساڈے واسطے حلال ہے یا پر اللہ پاک ہدایت عطا فرما۔ حضرت جنید بغدادی کا تیسرا سوال کہہ رہا ہے، سومن دے آداب کا پتہ نہیں، آپ نے فرمایا کہ بلال دس نہ ہو سمن دے آداب بھی دس نہ۔ حضرت بلال فرمادن بے جنید، میں تھوڑے کو پوچھا سون دے آداب آتے ہیں؟ آپ نے فرمایا آدھے ہیں، آپ نے آخر آئے کہ عشاء کی نماز کو فارغ ہوتے، باقی اذکار کو فارغ ہوتے، پھر تازہ وضو کرتے، دو نفل پڑھتے ہیں، دو نفل پڑھن کو بعد اہی کرتے ہیں نا کہ اپنی آرام گاہ سے وائندے لیٹ کے کافی دیر منہ کر دے، نفل بھی یاد رکھو کافی دیر منہ کر کے سجا ہاتھ رکھتے نا سونے نبی کے کلمہ پڑھتے ہیں، اکھیاں بند کر دیں، یہی کچھ آ گیا نے، یہی کچھ آ گیا۔ حضرت بہلول فرماتے ہیں واہ جنید واہ، راہ شریعت راہ طریقت دسن والا خالی نفل ہی پڑھتا رہا، کلمہ ہی پڑھتا رہا۔ اگر سمن تو پہلے یہ نہیں سوچیا کہ دن بھر وچ میں جتنے کام کیتے ہیں انہاں کماں نال میرا رب راضی ہویا یا ناراض ہویا ہے، جڑا دن بھر وچ بندہ خدا کام کیتے نہیں، یہ کام کدی سوچے نہیں کہ میں جڑے اج دن بھر کام کیتے انہاں کماں نال میرا اللہ راضی ہویا یا ناراض ہویا، اللہ راضی ہویا یا ناراض ہویا۔ آپ بلال فرماندے جنید اگر ایک کم یاد ہوئے کہ صبح میں اٹھیا میں اے کم کیتے ہیں، دل نو تسکین ہوندی ہے کہ جڑے میں کم پیا کرنا اس سے میرا اللہ راضی ہے، اور جڑا بندہ خدا سون تو پہلے اپنے رب نو راضی کرتے اپنے بستر تے لیٹتا ہے، پھر اوندا کعبے تے منہ کرنا بھی قبول ہے، پھر اوندا محبوب دا کلمہ پڑھنا بھی قبول ہے، تے جڑا رب نو راضی کرتے سمجھدا ہے رب دا محبوب آپ آخدا ہے، اور ان سم کو جی پہلی رات بولن سمجھی ہے رب نو راضی کرتے سمجھتا ہے، جس کو پتا ہوتا ہے میں رب نو راضی کیتا ہے۔ تے مولا کائنات کو کسی نے ایک سوال کیتا ہے، علی کدی زندگی وچ مٹھی نیندر نہیں سوتا؟ جدن سائیں آپ سمات گیا نا اس روز مٹھی نیندر سوتے، اس واسطے جڑے قبر رب نو پہچان دے رب نو راضی کرتے سائیں جنن آپ سماتے رہندے ہیں انہاں دے متعلق آکھدے کہ جدن انہاں دی فرشتے محشر والے دن اٹھاندے ہیں تو پتے کیوں اٹھایا لے تے انہاں نو آکھیا ویندا ہے اپنے واسطے نہیں اٹھایا، دیدارے مصطفیٰ واسطے اٹھایا، جڑے دیدارے مصطفیٰ واسطے اٹھے رہندے انہاں واسطے سویں نیزے دا سورج ٹھنڈا
ਠੰਡਾ ਲੱਗਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਉਹ ਤਾਂਬੇ ਦੀ ਸਰ ਜ਼ਮੀਨ ਠੰਡੀ ਲੱਗਦੀ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਉਹ ਦੀਦਾਰੇ ਯਾਰ ਵਾਸਤੇ ਉਠਾਏ ਜਾਂਦੇ اور سمن کو پہلے ان دل کی تسکین ہوئی کہ میرا رب میرے تے راضی ہو گیا پھر اس کا سمنا کعبے در منہ کرتے محبوب کا کلمہ پڑھتے سمنا اگر اس سمن وچ اونوں موت نہیں آ گئی تے قیامت والے دن اونوں شہیداں نال ہی اٹھایا جائے گا راضی کرتے اٹھے رب دے حبیب نو راضی کرتے اٹھے داڑی پر مالن پہلول جس نو پتہ ہو جائے کہ میرا رب میرے تے ناراض ہے پھر اون بھلا زندہ رہندی کی میں پھر مریداں تے شاگرداں دے رونا دے مریداں تے شاگرداں دے نا منہ کر دے حضرت بیلور فرماندے فرماندے میں جڑا رات بھر جاگدا رہندا نا رات بھر جڑا میں جاگدا رہندا جڑا میں گلیاں وچ چلدا رہندا نا نہ میں نیندر آندی ہے نہ سکون آندی ہے اس واسطے نہیں آندی کہ میں آدا کہ میرا رب میرے تے ناراض نہ ہو جائے ناراض نہ ہو جائے جن رب نے فرمایا اللہ ہوں بولن کا پتا ہے زیادہ نہیں لینا میں سمجھتا ہوں کہ نمازی بڑے بےتاب بیٹھے رب نو سجدہ کرنے والے ہیں جی جن آخر اعتراض ہوئے پیٹ کو لے کے دو دے بجن تک کسی نے آخر ہوئے کہ مولا کائنات نے اے جملہ انج دا آخیا ہے لیکن نہیں علی جدن بھی بولے محبت رسول فاروق رضی اللہ تعالی نے ایک شخص آیا انہاں کہا حضور لونڈی نوں طلاقاں بھی دتیاں ہوندیاں پوچھا لونڈی نوں طلاقاں بھی دتیاں نے پوچھا نا شہید عمر فاروق رضی اللہ تعالی نے امیر المومنین ہیں پوچھا کہ حضور لونڈی نوں کتنی طلاقاں ہوندی ہیں آپ نے ان کی باہ نہ پینا تو جناب حیدر قرار کو لے آپ بیان فرماندے پہ ہیں آپ اپنے معمولات ہی ہیں نام دروازے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں کہ یہ تو دسو کہ لونڈی نوں کتنی طلاقاں ہوتی ہیں یہ تو دسو لونڈی نوں کتنی طلاقاں ہوتی ہیں مولا بولے نہیں یہ انگلیاں چاہیے کتنی دو لونڈی دو طلاقاں ہوتی ہیں یہ علماء کو پوچھ لگا ہے مت لونڈی سوجا فرق ہے فرق ہے سوجو ہے نا میرے تو بدما نہ پڑا لونڈی تو مسئلہ نہیں اچھا لونڈیاں کوئی نہیں ہاں یہ بھی خیال رکھا ہے مولا کہنا ان دو انگلیاں کیتیاں حضرت عمر فاروق فرماوان لگے فرماوان لگے پوچھنا لیا لونڈی دو طلاق اس بندے آ کے جناب میں پوچھا تھوڑے کو لے اس شخص کو لے آئے ہو جڑا بولے ہی خالی انگلی نہیں چاہے جڑا بولے ہی انگلی چاہیے فرمایا جس انگلیاں چاہیے نا اگر وہ بولے تا نہیں ہوا گل نہ بولے تا نہیں ہوا گل اگر انگلیاں چاہے تاوی شریعت ہے
ਜ਼ਰੂਰੀਅਤ ਆਵੇ ਸ਼ਰੀਅਤ ਕਿਵੇਂ ਬਣਦੀ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਉਲਮਾ ਨੇ ਦੱਸਿਆ ਕਿਉਂ ਨਾ ਉਹ ਹੱਥ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਸ਼ਰੀਅਤ ਬਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਪਾਕ ਰਸੂਲ ਆਪ ਹੱਥ ਦੇ ਕੇ ਫਰਮਾਵੇ ਮੇਰੇ ਅਸਾਬ ਆ ਜਾਂਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਆਉਂਦਾ لیکن ملاو بھی ملا چلتے بندے کا آخری وقت ہوگی سجنا سمجھ رہا ہے یا دشمن ہاتھ پایا جی پاک رسول نے غدیر دے موقع تے پایا
بشر ہیں، انہوں نے بھی آخری وقت مصطفیٰ کریم دی سنت نہیں چھوڑی، آخری ویلے بھی وہی سنت ادا کی تھی جڑا محبوب خدا نے مولا علی کے ہاتھوں میں ہاتھ پایا ہے. آیا یہ سنت ہے یا بولو نا، یہ سنت کا کیڑا درجہ ہو سی؟ یہ درجہ بھی سید ابو بکر صدیق نے ضائع نہیں کیتا.